ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا ونبينا محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة اللهم
صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإنك لعلى خلق عظیم ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء امام الحرمین شفیع المسلمین رحمت للعالمین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بیس بالکل بند کر کے نا گند والیوم تھوڑا جی نہ پائیں اور کھول دیں. اللہ رحیم و کریم دا یہ بہت ہی بڑا احسان ہے کہ جس مالک نے مینوں اور توانوں جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے. جس آیت کریمہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب العزت دی پاک کلام دا 29واں سپارہ اور سورت دا نام سورہ القلم. اس سورت دی میں آیت کریمہ تھوڑے پیش خدمت کیتی ہے. اللہ دی حضور دعا ہے کہ اللہ اس آیت دے تحت مینوں گفتگو کرن دی توفیق عطا فرمائے اور مینوں اور توانوں اللہ سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرے صحابیوں، دو چیزاں دی گارنٹی تسی مینوں دے دیو تے میں جنت دی ضمانت تانوں دینا. اللہ دے نبی جی وہ دو کیڑیاں چیزاں نے جدی گارنٹی اور ضمانت تسی ساڈے کولو مانگ رہے اور طلب کر رہے ہو؟ آپ نے فرمایا سب تو پہلے اپنی شرمگاہ دی ضمانت دیو اور دوسری اپنی زبان دی ضمانت دیو. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ زبان نو تسی صحیح طریقے نال استعمال کرنا ہے، ایسے کوئی الفاظ ادا نہیں کرنے کہ جدی وجہ نال تہاڈیاں نیکیاں ضائع ہو جان.
اور دوسرا تسی شرمگاہ جو کہ اللہ ذو الجلال والاکرام نے ہر انسان نو حلال اور حرام دی تمیز دسی ہے، جدے تک قرآن اور حدیث دی گل پہنچ جائے، اس تو بعد اگر کوئی بندہ نجائز گناہ والے کام کرے گا، فرمایا ان کما تو تسی بچنا ہے، تے اے دو چیزاں نے جدی ضمانت مینوں دیو میں تانوں جنت دی ضمانت دینا۔ اور مشہور حدیث جو کہ تسی جلسیاں اور خطبے اندر بھی سن دے ہو، نبی علیہ السلام نے فرمایا 4 کم تسی زمین دے اتے کرو تے اللہ تانوں بغیر حساب تو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ سب تو پہلے نبی پاک نے فرمایا افشو السلام، سلام نو عام کر دیو، تانوں کوئی جانن والا ہے پاویں کوئی نہیں جاندا، تسی انہوں سلام بلانی ہے۔ ساڈا حال اے وے اسی فون کریے، موبائل تے ایک دوسرے نے گفتگو کریے، سلام اسی بات دی اندر پہلے ہیلو کہنے ہیں، حالانکہ ڈکشنری دی اندر اس الفاظ دے معنی ویکھیے نا تے اے دا معنی جڑا ہے نا ہلاکت بندا ہے۔ ہیلو تو جناب ہیلو بنیا، ہیل تو ہیلو، اور اے دا معنی ہی ہلاکت ہے۔ جدو بندہ کہتے نا ہیلو کی حال ہی، او دا مطلب یہ تیرے تے ہلاکت نازل ہوئے، دس تیرا کی حال ہے۔ جبکہ نبی پاک نے فرمایا کہ جڑا بندہ السلام علیکم بلاندا ہے، یہ دا معنی ہے تیرے تے اللہ دی رحمت ہوئے، وعلیکم السلام او کو جواب دیندا ہے۔ فرمایا جے تو میرے واسطے رحمت دی دعا کرنا ہے، میں بھی تیرے واسطے رحمت دی دعا کرنا۔ فرمایا انہیں الفاظ ادا کرن دے نال اللہ اس مسلمان پائی نو 10 نیکیاں عطا فرما دیندے نے۔ کتنا بڑا اجر ہے۔ ہیلو دا کی ملدا جے؟ کچھ بھی نہیں، کوئی نیکی نہیں ملدی۔ اللہ آپ نے فرمایا افشو السلام، سلام نو عام کرو، اور دوسرا آپ نے فرمایا وَأَطْعِمُوا الطَّعَامَ، تسی مسکیناں نو کھانا کھلاؤ، وَصِلُوا الْأَرْحَامَ، صلہ رحمی کرو، رشتہ داریاں تعلق جوڑو، صلوا باللیل والناس نیام، فرمایا رات نو اٹھ کے تہجدی نماز بھی پڑھنی ہے، نفل و نوافل بھی ادا کرنے نے، نمازاں بھی ادا کرنیاں نے، تدخلوا الجنت بسلام، 4 کام زمین تے میرے امتی کرن گے، اللہ سلامتی نال اس میرے امتی نو جنت دا مہمان بنا دے گا۔ کتنا بڑا اجر ہے۔ اور سب تو ضروری چیز جڑی ہے نا وہ ہے اخلاق، زبان دی وچوں الفاظ صحیح طریقے نال ادا کرنا، سب تو ضروری چیز ہے وے۔ دعا کرو اللہ مینوں تینوں ایک دوسرے نال پیار دے نال گفتگو کرن دی توفیق عطا فرمائے۔ اس سے ہی عنوان تے میں گفتگو کراں گا، آئیے ذرا غور فرما لو۔ اللہ ذوالجلال فرمان دینے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرمان دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ ایک باری پھر کہہ دیو، اللہ فرماتے نے اے میرے سونیا میں تینوں ساری کائنات واسطے دعا جہانا دا سردار بنا کے بھیجے ہے، پر سونیا تسی دنیا دے اتے جانا ہے، میں تہاڈا دل بڑا ہی نرم بنایا، بڑا ہی نرم بنایا۔ اللہ دا قرآن ایک جگہ تے میرے محبوب دے نرم دل دا تذکرہ فرما رہے آئے۔ اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَلَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔
اللہ فرماندے نے سونیا میں تیرا دل بڑا ہی نرم بنا دیتا ہے، جے تے تیرا دل میں سخت بنا دیندا تیرے چار چفیرے پین والے تیرے قریب بالکل ہی نہ پیندے، تینوں چھڈ کے ٹر جاندے۔ سونیا میں تینوں بڑا ہی پیارے انداز دے نال میں تینوں عربی زبان عطا فرمائی ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا پروانے حضرت عبداللہ بن سلیم کہہ دے رضی اللہ تعالیٰ نو فرماندے نے نبی پاک نے مینوں اپنے کول بلایا تے آ فرماندے نے میرے صحابی لا تسبن احدا، کسے بندے نو گال کوئی نہیں کڈنی۔ تے میرے آقا دا پروانہ کہندے جدوں میرے پیغمبر نے مینوں نصیحت فرمائی تے میرے آقا فرماندے نے میرے صحابی کسے بندے نو مندا نہ بولی، کسے نو تو گال کڈ کے نہیں بولانا۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پروانہ کہندا میں پھر اس تو بعد کسے غلام بندے نو گال نہیں کڈی، میں کسے آزاد بندے نو گال نہیں کڈی، میں کسے بکری تے اونٹ نو بھی گال کوئی نہیں کڈی۔ اللہ اللہ حتیٰ کہ مینوں گلی دے اندر ٹھیڈا لگ جاندا تے میں گلی دے وچ پتھراں نو ٹھڈا لگن تو بعد بھی گال کوئی نہیں سی کڈدا، میں مندا نہیں سی بولدا۔ لیکن مسلمانوں میری تے تواڈی حالت اے وے اسی جدوں بھی ایک دوسرے نال بولنے گال تو سوا سی کسے نال گفتگو ہی کوئی نہیں کردے، حالی بھی نہیں ہو سمجھیا۔ صحیح ترمذی دی حدیث ہے جلد نمبر 1 کتاب الصلاۃ، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا نہ زور دی نماز پڑھان واسطے آئے مسجد تے آقا مصلی تے کھلوتے نے تے پہلا جدو نماز فرض ہوئی سی نا تے نماز وچ بولنا جائز سی، پوچھ لیندے سن کنیاں رکعتاں ہو گئیاں، ہوندا سی ایک رکعت ہو گئی، سجدہ کر لیا کہ نہیں کیتا تے گل تو نہیں سی نماز بولی جاندے۔ اللہ تعالیٰ نے منع فرما دیتا کہ میرے صحابیو پیغمبر نے فرمایا کہ اپنے صحابہ نے کہہ دیو اج تو بعد نماز وچ تساں نہیں بولنا۔ ٹھیک ہے جی، ہن ایک بندہ باہروں آیا انہوں نہیں سی پتا، حکم نازل ہو گیا کہ نماز نہیں بولنا تے باہروں جلدی جلدی آندا ہے تے آ کے صف دے وچ کھلو جاندا ہے، نال دے ساتھیاں نال گلاں کرن لگ پیندا ہے، آندا کنیاں رکعتاں ہو گئیاں نے، کل تو نہیں سی آیا۔ سارے اینوں منع کر دینے، سارے اینوں روک دینے، اوے نماز اندر نہیں بولنا، اشارے کر دینے پر اینوں سمجھ نہیں آوندی۔ تے میرے آقا جدو سلام پھیر دینے تے آقا فرماندے نے کیڑا بندہ جڑا نماز وچ بولدا رہیا ہے تے سارے چپ کر کے بیٹھ گئے نے۔ ہن جڑا بندہ بولدا سی پیا تے او وی کوئی نہیں اٹھدا تے میرے محبوب فرماندے نے میں انہوں کچھ نہیں آکھاں گا، وہ بندہ میرے سامنے آ جائے۔ نبی پاک دا پروانہ ڈردا ڈردا میرے محبوب دے قریب آندا ہے، آ کے میرے محبوب دے قریب بیٹھ جاندا ہے۔ آقا فرماندے نے اللہ ذوالجلال نے اج تو بعد نماز اندر بولن تو منع فرما دیتا ہے، نماز اندر تو گل کوئی نہیں کرنی۔ تے نبی پاک دا پروانہ 3 الفاظ ادا کردا ہے، آندا ہے اللہ ذوالجلال دے پیغمبر جدوں مینوں سمجھاندے نے میں کائنات دے اندر ایسا معلم نہیں ویکھیا، میں ایسا استاد نہیں ویکھیا۔ او ایتھے سکولاں دے اندر یونیورسٹیاں دے اندر حتیٰ کہ مسجد دے اندر بھی کوئی استاد پڑھاندا ہوئے، کوئی بچہ شرارت ایک واری کرے، دوسری بار کرے، تیسری بار کرے، آخر انسان منہ دے وچوں کوئی نہ کوئی ایسے الفاظ شاگرد واسطے استعمال ہو جاندے نے۔ نبی پاک دا پروانہ فرماندا ہے میرے پیغمبر میرے کول قریب بیٹھے نے، میں بھی کول بیٹھا واں تے آندا کہ یہ فواللہ ما ضربنی ولا قہرنی ولا شتمنی، میرے پیغمبر نے مینوں ماریا بھی نہیں، میرے استاد نے مینوں ڈانٹیا بھی نہیں، میرے استاد نے مینوں گالی بھی نہیں کڈی، بلکہ پیار نال ہی مینوں فرماندے نے تے مینوں آقا دی ساری گل سمجھ آ جاندی ہے۔ اس واسطے قرآن کہہ رہا سونیا اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون
ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ سونیا تیرے اخلاق ورگا کائنات وچ بندہ میں پیدا ہی نہیں کیتا۔ ایک بندہ ہے نا، ہر بندہ ایک دوسرے نال ملدا جلدا ہے، او دی گفتگو بھی ملدی ہے، او دا ٹرنا پھرنا بھی ملدا ہے، تے اللہ فرماندے نے سونیا جویں تیرا مقام سارے نال اونچا ہے نا، تیرا اخلاق بھی سارے نال اونچا ہی ہے۔ اے ترجمہ پنجابی اندر بندا ہے، تاں ہی کہہ رہے اللہ فرما رہے نے، فرمایا کہ سونیا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، سونیا تیرے اخلاق ورگا کسے دا اخلاق کوئی نہیں۔ تے میں قربان جاواں اپنے بابے شمسام تو بڑا ہی پیارا ترجمہ کر دینے، فرماندے نے اچار چوفیرے پیاں سونے دیاں تمانی، اچار چوفیرے پیاں سونے دیاں تمانی، خلق مٹھا سو شاید کر دیتے تمانی، اللہ جے لے آوے موقع میں قدم جا چمانی، ہو جائے شمسام اتے اج فضل غفار دا نام محمد والا، ایسی نا جے ٹھار دا نام محمد والا، فرماندے نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، اللہ فرماندے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ ایدہ ترجمہ اے ہوئی بند ہے، اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ اے پڑھنے جہان نے، نبیاں تو وکھرائی پایا اے شان سلطان نے، اے کر کر پہنچیا ویکھو اج نام سرکار دا، نام محمد والا۔ اللہ اللہ، ہر جگہ تے میرے محبوب دا نام ہے، ہر پاسے میرے محبوب دے نام دے چرچے ہو رہے ہیں۔ نبی پاک دا اخلاق سارے نال اونچا ہے، حالے بھی نہیں ہو سمجھیا۔ آتے نو میں دساں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی انج سبا مہاڑی تے چڑھ جاندے نے، پہاڑ تے چڑھ کے میرے محبوب نے سارے مکے والیاں نو بلایا۔ آقا فرماندے نے مکے والے ہو تسی سارے جمع ہو جاؤ، اے سارے میرے محبوب دے سامنے آ جاندے نے، چاچے بھی آ گئے تے پھپھیاں بھی آ گئیاں، کزن بھی آ گئے، سارے جمع ہو جاندے نے۔ آقا فرماندے نے حل وجدتمونی صادقا او کاذبا، مکے والے ہو میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا ہے، مینوں دسو میں سچا ہاں یا میں جھوٹا ہاں، میری زبان تو کوئی ایسے الفاظ دے ادا نہیں ہوندے، تے سارے جواب دیندے نے ما جربناکا الا صادقا امینا، سونیا تو اخلاق دا بھی سچ ہے، تو امانت دار بھی ہے، تے زبان دا بھی سچا ہے، تیری زبان چو کبھی لفظ غلط استعمال کوئی نہیں ہوئے، اسی اپنی کناں نال کوئی نہیں سنے۔ تے میرے محبوب علیہ السلام فرماندے نے میں پھر اپنی زبان دے وچوں تانوں پھر میں سچی گل ہی کرن لگا واں۔ آقا فرماتے نے مکے والیو میں جو تانوں کہہ دیاں پہاڑ تو پیچھے تواڈے تے بڑا وڈا لشکر حمل کرن والا ہے، مینوں دسو میری گل تسی منو گے کہ نہیں؟ سارے کہندے نے اسی تیری گل من لواں گے، تے میرے آقا فرماتے نے جے تے تسی میری ایک گل من لو گے پھر اے بھی میری گل تسلیم کرو، میں اللہ دا نبی تواڈے وچ بن کے آیا واں، تانوں میں اللہ دی طرف دعوت دینا واں، قولوا لا الہ الا اللہ
لا الہ الا اللہ پڑھ لو تے اللہ تانوں ارب و عجم دی بادشاہی عطا فرما دے گا۔ اسے مجمع دی اندر میرے پیغمبر دا چاچا ہے اوندا نام ابو لہب ہے تے پتہ جے کی آندا صحیح بخاری تے ترمذی دی حدیث ہے آندا تبلک یا محمد صلی اللہ علیہ وسلم آندا وہ تیرے ہاتھ ٹوٹ جان تو ہلاک ہو جائے تے میرے محبوب جدو یہ دی گل سن دے نے آقا بڑے ہی پریشان ہو جان دے نے آسمان تو آواز آندی ہے اے جبریل میرے محبوب دے کول قرآن لے جا۔ فرمایا پریشان ہوندی لوڑ کوئی نہیں اللہ جی پھر میں کنجے دا جواب دیواں۔ فرمایا سونیو تسی جواب کوئی نہیں دینا میں ادا جواب اپنی آسمان تے دے رہا ہاں۔ اللہ نے قرآن دی سورت اتاری میرے مصطفیٰ تے نازل ہوئی ہے جبریل پیغام رب دا لے کے آ گیا ہے۔ فرمایا سونیو اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ فرمایا تینوں کہہ رہا ابو لہب کہندا تیرے ہاتھ ٹوٹ جان پر سونیا میں کہنا وا ابو لہب دے دوویں ہاتھ ٹوٹ جان ایدا مال بھی برباد ہو جائے ایدی اولاد بھی برباد ہو جائے ایک کسے قسم دا دنیا تے ایدا نام کوئی نہیں رہنا جب تک میرا قرآن لوکی پڑھ دے رہیں گے ابو لہب تے قیامت تک لعنت ہی وسدیاں رہن گیاں۔ کیوں اللہ نے آکھیا سی انک لعلی خلق عظیم میرے محبوب جو اتھے کھلو کے برابر تے جواب دے دیں دے رب نے جواب دینا سی نہیں اے پیغام میرے محبوب تو انہوں میں نو دے رہے ہیں اللہ دعا کر اللہ محبوب دی سیرت عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب نے کوئی جواب نہیں دیتا ہے فوراً قرآن نازل ہویا اللہ نے فوراً جواب دیتا فرمایا سونیا قیامت دیاں دیواراں تک ابو لہب دے اتے لعنتاں پیندیاں رہنیاں نے اے دے دوویں ہاتھ ٹوٹ دے رہنے نے اللہ اللہ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام انہاں نوں ہی کوئی پیغام دیندے نے لیکن سمجھ دے کوئی نہیں تے فرماندے نے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکر ہلائی یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے پڑھو مارو مارو دہائی دہائی تے نبی پاک دا جرم کیے قصور کیے میرے مصطفیٰ دا کوئی جرم اے ساڑے علاوہ دا بے ادب جمعے اے ساڑے بزرگاں دا بے ادب جمعے لئی پھر دا اکو خدا دی خدائی پلا یار خلقت ہے لکھاں کروڑاں اکوئی خدائے کوئی گل گم دیئے اسی اپنے بزرگاں تو پت منگنے آ نتیجہ نکل دے کڑی جم دیئے آندے نے محمد سانو تیری گل سمجھ کوئی نہیں آ رہی تو انہیں ایک کوئی سارا کچھ کر دے اسی لات منات حبل عزا اسی اینے رب بنائے نے اسی انہیں سارے کلو اپنی اپنی آردو منگنے آ اسی انہیں ساڑے کاروبار اندر نفع ہو جائے تے نقصان ہو جاندہ ہے اسی انہیں کلو پتر منگنے آ تے تیاں ہو پیندیاں میں اسی جیڑا بھی آکھی اسی آکھیے بارش آئے تے جناب تو توپ نکل پیندی ہے اینے مل کے کچھ نہیں کر دے تو آنے کل ہی سارا کچھ کری جاندہ ہے سانو تیریاں ساریاں گلوں منظور میں پر سونے ایک گل چھڑ دے میرے محبوب فرما دے نے مکے والیو میری گل سن لو سجی سیڑ دے سجے ہاتھ دے ستے اسمانہ تے کھب
खब्बे हथ दे सत्ते ज़मीनां भी रख दिओ। मैं अपना मिशन कोई नहीं छड्डण वाला, मैं तौहीद दा पैगाम घर घर दे विच पहुंचा के रहना है। मेरे महबूब इत्थों टुरदे ने, आका ताइफ दी वादी अंदर चले जांदे ने। मेरे महबूब ताइफ दी अंदर दाखिल होए, आका फरमांदे ने आनन नबी ला काज़िब व अना इब्नु अब्दुल मुत्तलिब। और ताइफ वालिओ ओए तुसी रब नूं छड्ड के होर पासे जांदे हो पे, मैं तुहाडा राहबर बन के आया, तुहाडा मैं रहनुमा बन के आया वां। तुसी कुफर विचों निकल के जन्नत दे रस्ते ते तुसी आ जाओ। लेकिन ताइफ दे लोग जेड़े ने बड़े सख्त लोग ने, दिल ते बड़े सख्त ने, पर मेरे महबूब इन्हां दे दरमियान विच खलो के दावत पे देंदे ने। ते इन्हां दा अंदाज पता की है, झोलियां विच पत्थर पा लैंदे ने। चाहीदा ते सी ना गल सुन लेंदे। साडे उस्ताद जी आंदे ने, मैं मक्का यूनिवर्सिटी पढ़ना सा, ते जो छुट्टी होई ना तो असी ताज दी वादी च लंघे, तकरीबन सन 2002 की गल सुना ने। आंदे असी उत्थों लंघे ना तो वो लोग अज भी उन्होंने ज़हन ऊंजदे ही ने, उन्होंने औलाद है, नाम है वे उत्थे अखलाक दे चंगे ने, मस्जिदां बनियां ने, कुरान पढ़िया जान, लेकिन वो शरारत करन तो नहीं मुड़दे। उत्ते पहाड़ ते बैठे सन, थल्लों वट्टे मारदे सन। तो एक बारी भी इंज होया, दूसरी बारी होया, तीसरी बारी आंदे ने पाकिस्तानी रल के उन्होंने मगर लग गए। उन्हें है तुसीं तो साडे वड्डियां नूं कहंदे ने, पर असीं नहीं खलोना, असीं तुहानूं जवाब देंगे। अल्लाह गल करन दा मकसद इह इन्ने को सख्त दिल दे मालक ने, इन्ना को सख्त दिल है ते मेरे महबूब दे पीछे चढ़ जाते ने। औरतां भी ने, बुढ़े भी ने, बच्चे भी ने, जवान भी ने। इन्हां झोलियां विच पत्थर पा लैने ते मेरे महबूब नूं पत्थर मार देने। आका नूं पत्थर वजदा है ते मेरे महबूब अलैहिस्सलाम अगे अगे टुरदे ने, इहो ही दावत देंदे ने, मैं सच्चा नबी हां, झूठा नबी कोई नहीं। मैं अब्दुल मुत्तलिब दा शेर जवान बहादुर बाप दा बहादुर बेटा वा। फरमाया तुसी मेरी गल तुसी मान लो, मैं तुहानू अल्लाह दी खबर देन वास्ते आया, तौहीद दा पैगाम देन वास्ते आया। इन्हां सारियां ने पत्थर पाए ने, मेरे महबूब नू मारी जा रहे ने। अल्लाह दे नबी दा खून जेड़ा जिस्म विचों वगदा है ते वगदियां वगदियां मेरे पैगंबर दे जूते मुबारक तक आ जांदा है। मेरे महबूब नू पत्थर जदों वजदे ने, आका इन्हां नू पत्थर दे बदले पत्थर दा जवाब नहीं देंदे। मेरे भाई अगर असी अपने मोहल्ले च रहने, किसी को मोटरसाइकिल लै जाइए ना, मंग के लै जाइए, या 2 मिनट मोटरसाइकिल दें या गड्डी दे दें, साढ़े पैसे नहीं लगे तो असी वो पता की वो जी गड्डी लै जाने ना, असी वो हाल वो करने, कोई ना कोई चीज़ तोड़ के वापस करने, सॉरी कह के वापस बस कर देने। वो बंदा कहता यार मैं इन्ने पैसे ला के गड्डी लईए, तू फड़ के नुकसान करता, क्यों? सानू कदर नहीं, पैसे ही नहीं लाए। अगर वो ही मोटरसाइकिल तेरे मेरे पैसों की होए, वो गड्डी होए, तो कोई बंदा आके लवे 100 बहाने करी देने, यार ऐ मैं उत्थे जाना है, जरूरत है सानू, क्यों? पैसे लाए ने, पता नुकसान होया, फिर पैसे लाने पैने ने। यही वजह असी दीन मुफ्त अंदर हासिल किया, सानू उहदी परवाह कोई नहीं। ते जिन्हां ने मारा खा के साडे तक पहुंचाया, दीन दी कदर ते उन्हां लोकां नूं होए। मेरे महबूब दसदे ने, मेरी उम्मत दे लोको, अगर तुसी पाकिस्तान दी अंदर मस्जिदां बनांदे हो, नमाज़ां पढ़दे हो, ये सारियां मेहनतां मेरियां ने, मेरे सहाबा दियां मेहनतां ने, मुहद्दिसीन दियां मेहनतां ने। उन्हां जिन्ना मारा खा के तेरे मेरे तक दीन पहुंचाया है। जे असी ईसाइयां दे घर पैदा हो जांदे, गैर मुसलमान दे घर च पैदा हो जांदे, सानू नहीं सी पता चलना। अज दीन दी बदौलत दी वजह तो अल्लाह ने तेनू मैनू नबी दा उम्मती बना दिता है। ते मेरे महबूब अलैहिस्सलाम कोई जवाब नहीं देंदे। आका अगे अगे टुरदे ने ते पिछे पिछे ए भी टुरदे जा रहे ने। अंदाज की है, फरमाया अल्लाहुम्मा हद कौमी, अल्लाहुम्मा हद कौमी व इन्नहुम ला यअलमून। अल्लाह ये नहीं मनते, अल्लाह मेरे मकाम नहीं समझते, अल्लाह इन्हों इन्ना नहीं पता मैं कौन, अल्लाह इन्हों नहीं पता चल ये नहीं ते इन्हां दियां नस्लां चों ही अपना ताबेदार पैदा फरमा दे। उदों मेरे महबूब ने दुआवां कीतियां सी। अज हर ताइफ दी गली गली मकान दे विचों मेरे पैगंबर दी इताअत रब दी तौहीद दा आवाज़ा बुलंद हो रहा है। फरमांदे ने बच्चे बुढ़े
عورتاں نال سارے ظلم کماندے پاک نبی سرور دے اتے پتھر پہ برساندے زخمی ہویا جسم نبی دا وقت جی میں پرنالا حالت ویک فرشتے روئے کمبے آئی عرش تالا ایک فرشتے آکھیا حضرت جے دیو اجازت مینو کراں فنا میں این تائیں جنہاں نے مارے تینو تے فیصلہ پتیو مکی مسجد گلشہ کلونی والی ہو میرے محبوب پتھر کھانتے باوجود بھی تے آقا کی اندے نے ہاتھے اٹھا کر نبی اللہ دا اے کردہ عرض دعائیں اے طائف وچ وسن والے ہو تو انو خوش رکھے رب سائیں آقا اگے ٹور دینے تے اندازے ہوئے میرے محبوب اپنا رہے میں نواز سے دعاواں کر دے جا رہے میں کیوں نہ میرا محبوب نواز سے دعاواں کر دا قرآن جو اعلان کر رہے ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ حالی بھی نہیں سمجھو مکی مسجد آلیہ دعا کر اللہ محبوب دا سچا تابعہ دار بنا دے میرے محبوب نے ملو میرے واسطے تو اڈے واسطے مارا کھادیاں نے تاں دین تو اڈے میرے تک فیصلہ بعد وچ پہنچے ہے اللہ نبی پاک بیت اللہ اندر تشریف فرمانے تے مکے دے نا مشرک جڑے نے چودھری سردار ابو جال اتبا شیبہ ورگے سارے بیٹھے نے ازد قبیلے دا حکیم سی زماد دا نام ہے تے میرے محبوب علیہ السلام جدو بیٹھے نا اے بھی مکے چایا تے سردارہ نے قریش کہن لگے اوہ زماد تیرے کو بڑے بڑے علاج نے اور اتنا بڑا حکیم سی تاریخ والے لکھیا کہ اس وقت اگر کسے بندے دا دماغ ہل جاندہ سی دوائی دیندہ سی تے اللہ شفا دے دیندہ سی ایک بندے دے ہاتھ ٹھیک نہیں پیر ٹھیک نہیں تے دوائی دیندہ سی اللہ شفا دیندہ خیر اتنا بڑا حکیم تے اے سارے جمع ہو کے نا تے میرے محبوب علیہ السلام دے بارے جو انہاں دے خیال سن کہن لگے زماد تیرے کو بڑے بڑے نسخے نے پر ساڈے وچ بھی ایک نوجوان ہے پتہ نہیں انہوں کی ہو گیا انک لمجنون جی میں پاگل گلاں نہیں کردے اوویں کردا پھردا ہے تے انج کر جا کے انہوں کو دوائی دے شاید تیری دوائی نال آرام آ جائے زماد اسدی آندے نے میں ٹر پیا تے میرے محبوب انج نا سین چ بیٹھے نے تے آپ نا نفل پڑھ کے فارغ ہوئے تے زماد کہندا میں سامنے بہ گیا میں آکھیا میرا نام زماد ہے ازد قبیلے چوں میں آیا تے بڑا سیاںا حکیم ہاں بڑے بڑے میرے کو نسخے نے پر میں سنیا تانوں ہی کچھ علاج دی ضرورت ہے چاہیے جے کوئی دوائی تانوں چاہیے ہوئے دسو مینوں ذرا اپنی بیماری دسو تے میرے تے تیرے پیر و مرشد جناب محمد درود پڑھو صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے زماد سچ سن کے آیا جو تینوں انہوں نے دسے آئے آ تینوں میں اپنی بیماری دساں میرے محبوب دے سامنے بہ جاندہ ہے آقا فرماندے نے زماد میں تینوں ہن اپنی جڑی مرض دسن لگاواں تے آقا اے دے سامنے بہ جاندے نے انج اپنے کان میرے محبوب دے منہ والے کر لیندا ہے تے میرے محبوب زماد نو پتہ کی آندے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ اگر کسی بندے نے یہ واقعہ پڑھنا ہوئے الرحیق المختوم مولانا شفیع الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ سیرت دے حوالے نال کتاب ہے اس کتاب دے اندر یہ
واقعہ موجود ہے تے میرے آقا اینو خطبہ پڑھ کے سناندے نے سنتے نا تے میرے محبوب علیہ السلام پڑھ دے نے آندا سونے ایک باری پھر پڑھ کے سناؤ آقا پھر پڑھ کے سناندے نے تیسری باری پھر آندا سونے تسی پڑھ کے سناؤ آقا پھر پڑھ دے جا رہے ہیں ایتھے جدو میرے آقا ہے نا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ اے بھی پیچھے پیچھے پڑھن لگ پیندا ہے آقا پڑھ دے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان اے اگوں پڑھ دے محمد رسول اللہ اے بھی مگر پڑھ دے تے کلمہ پڑھ دے تے میرے نبی دا غلام بن جاندا ہے آندا سونیا اپنے ہاتھ اگے کرو اتے اگے میرے محبوبات کر دینے اتے ہاتھ رکھ دے تے میرے محبوب دا کلمہ پڑھ دے تے مرید بن جاندا ہے آندا سونیا محبوبہ تینوں دوائیاں دی لوڑ نہیں تینوں نسخیاں دی ضرورت نہیں جنہاں نے منوں تیرے کول کلیا انہاں نوں آپ دوائیاں دی ضرورت ہے انہاں نوں تے آپ نسخیاں دی ضرورت ہے پر سونیا بیماریاں سانوں لگ گئیاں نے اسی کفر دی دلدل دے اندر پھسے ہاں سونیا اسی تیرے میں تیرا غلام بن گیا ہاں میرے محبوب کو اٹھ دے تے انج اٹھ کے تے جدو انہاں دے کولوں دی گزر دے آندے نے او زماد آ گئی ہیں دعائی دوئی دے آیا تے زماد کو جواب دیندا او کملیو دعائیاں دی سانو لوڑ ہے اس بندے نو لوڑ کوئی نہیں اسی بیمار ہوں بیمار کوئی نہیں معاذ اللہ جو تسی الفاظ ادا کر دے ہو او ساری جناب دنیا دا کفر جڑا ساڈے دماغ دے اندر ہے اسی جناب کفر دی دلدل دے اندر پھسے ہاں تے پتہ جے کی آندے نے او تیرے اوتے بھی انہیں جادو کر دیتا ہے تو بھی اودا غلام بن کے آئے لگدا گلاں سن کے تو بھی پاگل ہو گئی ہے تے اے آندے نے وقالو آلہتنا لشاعر مجنون آندے نے اسی ایسے مجنون دے مگر لگ کے اینے رب چھڑ دئیے اسی دی گل من کے دے پیچھے ٹر جائیے سانو تے وارا کوئی نہیں کھاندا اے آندے نے انکا لمجنون میرے محبوب وال اشارے کر دے میں رب دا قرآن نوال اشارے کر دے ما انتا بے نعمت رب کا بے مجنون اوے تسی آپ تے پاگل ہو سکتے ہو پر میرے محبوب نو انج دیاں گلاں نہ کریا کرو تے میری تے تیری اماں جان سیدہ عائشہ صدیقہ کہہ دے رضی اللہ تعالی اماں جان دے کول نا ایک صحابی آیا آ کے آندا اماں جی مینوں یہ دسو نبی پاک گھر وچ گفتگو کس طرح کردے سن ساڈے بارے کوئی پوچھے نا 100 غلطیاں نکلنیاں نے اسی گھر چ کس طرح بولنے ہیں علماء سمیت ساریاں وچ اے نہیں کہ ساریاں حدیثاں عوام الناس واسطے نے جے اگر ایک جرم کرن دے بدلے ایک گناہ اگر عوام نو ہونے نا تے علماء کرام جڑے حفاظ کرام نے دین والے اگر وہ ایک کام کرن گے ڈبل گناہ انہاں نو ہونے ہیں اللہ اللہ کیوں سارا پتہ انہاں نو تے میرے بھائی ماں جی عائشہ کو پوچھدا ہے امی جان مینوں اے دسو کہ نبی پاک گھر چ گفتگو کس طرح کردے سن فرمایا پتر تو قرآن نہیں پڑھیا جی اماں جی میں قرآن پڑھیا فرمایا کہ اللہ ذوالجلال والاکرام نے الحمدللہ دی الف تو لے کے سورۃ الناس دی سین تک سارا قرآن ہی نبی دا اخلاق بنا چھڑیا فرمایا قرآن تے پڑھو سارا اخلاق ہی میرے محبوب دا قرآن سارا ہے ہی میرے مصطفیٰ دی شان اور اخلاق تے اتے نازل ہویا ہے اللہ اللہ حالی بھی نہیں سمجھیا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آخری گالے میں سمجھا کے اپنی بگل نو ختم کرا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے سے آپیو جی اللہ دے نبی جی گل کی ہے فرمایا ایک چودھری بندہ تسی پڑھ کے لے ہونا ہے بڑا لمبا اچا جوان ہے جتھے بھی مل جائے انہوں سرے تو ہی قتل کر دے آجے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے آرڈر دیتا ہے سیابی ٹور پہ نجد دا علاقہ سی 4 پھیرے کے راہ پا لیا تے وہ بندہ لب گیا جی میرے محبوب نے دسیا سی خیر مارن تے لگے انہوں ایڈا اچا لمبا جوان سی کہندے نے جی انہوں نے انج پھڑ کے محبوب دے کول لے چلے گئے پھر جو اللہ دے نبی آرڈر دین گے نا اسی مارنا اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا جویں تقدیر اندر لکھیا انہوں پھڑیا صحابہ نے لیا کے مسجد نبی کے ستون نال بن دیتا
पिलर नाल जदों बन दिता ना ते नबी पाक दे सहाबा कहंदे अल्लाह दे नबी जी जिहड़े चौधरी दे फड़न दा तुसां आर्डर दिता सी ना असीं उहनूं फड़ के लै आउंदा मेरे महबूब ना हुजरा आयशा चों बाहर निकले ते आका ना इहदे बिल्कुल करीब आए ते हदीस आंदा इंज आकड़ के बैठा तो उन्होंने सीधी रखी है अख नहीं झमकदा इन्ना को आकड़िया बंदा ते नबी पाक कोल आके आंदे ने सुना बई समामा की हाल ने ते इहदे अल्फाज सही बुखारी ते मुस्लिम अंदर ने ते पता की आंदा आंदा इन तकतुल ज़ादा मिन व इन तुनइम अला शाकिरिन आंदा मुहम्मद गल सुन ले मेरी तू भी लीडर है अपनी कौम दा मैं भी लीडर अपने पिंड दा तू भी अमीर है अपनी जमात दा मैं भी अमीर हाँ अपनी जमात दा तू भी बादशाह अपनी जमात दा मैं भी बादशाह अपने पिंड वाले आंदा मेरे थले 4-5 पिंड ने मैं इन्हां 4 पिंडां दा चौधरी हाँ जे ते मैनू कतल करेगा चारे पिंड तेरे नाल मुकाबला करनगे जे ते मैनू छड्ड देवेगा ते मैं तेनू बड़े बड़े तोहफे देवांगा ते मेरे महबूब मुस्कुरांदे ने आका फरमाते ने कोई गल नहीं गुस्से विच ना चौधरी बंदा जुए गुस्से विच कोई गल नहीं मेरे महबूब नू गल दा किसे दा जवाब नहीं देंदे ते मेरे महबूब अलैहिस्सलातो वस्सलाम जदों इहदे सामने बैठे ने आका फरमाते ने मेरे सहाबियो जी अल्लाह दे नबी जी फरमाया तुसी रोटी सुमामा नू नहीं खुआनी मैं मुहम्मद अपने घर विचों खुआवांगा दुध भी मेरे घर विचों आएगा ते और तारीख वालियां लिखे है सुमामा एडा जवान सी सहाबी कहंदे ने पहले टाइम 7 रोटियां आईयां ते डोना दुध दा आया और गुजर चाहते ने डोना थले रख के घट तो घट आते 10-12 किलो दुध उंजी पै जाता आराम दे एडा वड्डा दुध ते ऊठां दा फिर दुध ऊठनियां दा चो के लिया अल्लाह ते जदों ये सामने लिया के रखिया ना तो सहाबियां ने साडे वेंदियां वेंदियां 7 रोटियां भी खा गया डोना दुध दा भी पी गया हुण ये नहीं कि नबी पाक ने एक टाइम खोया तो बस 3 टाइम मेरे महबूब के घर चों रोटी आई सहाबी कहने वो सदके जाइए कुर्बान जाइए नबी पाक दे 1.5 लाख सहाबी ने 1.5 लाख सहाबी और इन्हां 1.5 लाख दे विचों समामा दी किस्मत दे क्या कहने मां ऐशा दी हाथ दी रोटी खाधी है ते समामा बिन औसाल ने खाधी है अल्लाह अल्लाह ते सुमामा बिन औसाल जदों इंज जदों रोटियां खांदे ने सहाबी आंदे ने जे ते ये गुलाम सी बन्निया सी जे अगर आजाद हुंदा ते दिल करदा 27 रोटियां खा जांदा ते मेरे महबूब अलैहिस्सलातो वस्सलाम इंज जदों इहनूं रोटी खाना पेश करदे ने खा लैंदा दूसरा टाइम भी होया तीसरे टाइम भी ते मेरे महबूब अलैहिस्सलाम दूसरे दिन भी इहदे कोल आउंदे ने आका फिर इहनूं दावत देंदे ने नहीं गल मनदा तीसरा दिन हुंदा दोपहर दा टाइम है जोर दी नमाज हुंदी है आका इहदे करीब आके बैठ जांदे ने आका फरमांदे ने समामा असीं तेरे कोलों बदले लेना नहीं चाहते समामा मैं तेरा मुकाबला नहीं करना चाहता समामा एक बारी ते मेरी गल सुन ले समामा कोई गल नहीं सुनता ते मेरे महबूब अलैहिस्सलाम फरमांदे ने समामा ऐ जिहड़ा शहर मदीना है इत्थे अल्लाह दी रहमत दे नज़ूल हुंदे ने समामा एक बारी मेरे चेहरे वाल ते वेख ले समामा आंदा तेरा जदों शहर मदीने दा नाम मैं सुनना वा मेरे कलेजे नूं अग लग जांदी है जदों मैं चेहरा तेरा वेखना वा सारे दुनिया दे चेहरिਆਂ नालों सारिਆਂ नालों भैड़ा तेरा मैनू चेहरा नजर आउंदा है इन्नियां गल्लां सुनन दे बावजूद मेरे महबूब कोई जवाब नहीं देंदे मेरे भाई अल्लाह दे नबी फरमांदे ने मेरे सहाबियो मेरे करीब करीब आ जाओ सारे करीब आ जांदे ने आका फरमांदे ने मेरे कोल आके खलो जाओ हजरत फारूक आजम कह दो रजी अल्लाह तआला नु फरमांदे ने इंज मैं तलवार दी म्यान उते हाथ रख लई मैं आख्या मेरे महबूब अलैहिस्सलाम ने इशारा करना है इशारा बंद होएगा गर्दने दी पहले मैं उड़ा देंगा इंज कोल खलो के सारे तैयार ने आका मुस्कुरांदे ने आका फरमांदे ने समामा मैं तेरा मुकाबला नहीं करना चाहता सहाबियों 3 दिनों में जो मैं चाहना सा रब वालों हो गया है आका दुश्मन हाथ विच आया तुसीं इहनूं छड्डण लगे हो आका तुहाडे बारे ऐसे ऐसे ने अल्फाज अदा कीते ने महबूबा तुसीं इहनूं आजाद करन लगे हो आका फरमाते ने ए मेरे सहाबियों समामा दियां रस्सियां खोल दियो असीं इहदे नाल मुकाबला नहीं करना जानदे हो जिधर जांदा है लेकिन जो अल्लाह वालों मंजूर होएगा वही होना है रस्सी खोल दी जाती है इंज उठदा ते इंज दरवाजे तो दौड़ ला के बाहर जांदा ते बाहर जदों निकलिया
एक दो गली, एक तो रिवायत के अंदर आउंदा तिन्ना गलियां दे जिन्ना सफ़र करके ना खजूरां सी, दो खजूरां इंज ते इंज छत बनी सी, दोवें शाखा मिलियां सन, उन्हें थल्ले बह गया तो जाके ना सोचन लग पिया। आंदा स मामा एडा तू कमल है, वो तेनों एडे प्यार नाल गल करदा, तू एडा कौड़ा बोलना सै, दस उन्हें तेन कोई गल कीती है? तो फिर एवं ही तू जनाब वो बारे कोई ऐसे ऐसे अल्फाज अदा किए ने, ਇਹਦੀ जगह ने कोई होर लीडर होंदा हुण तेनों ने खत्म कर देना सी, ते तेनों अजे समझ नहीं आई, आप ही सोची जा रहे ने, तजजिया करते हैं टीवियां ते बह के, अज इंज हो जाना, ये हो जाना, वो कभी तजजिया अपना रूह के कोलों भी पूछ लिया करो, अपने जिसम कोलों भी पूछिया करो। और कमले हो सारी दिहाड़ी अज झूठ मारिया जे, अज ए काम कर लिया, गुनाह की तरफ जाते हो, अपने आप को माइल करया करो, अपने दिलो दिमाग के अंदर सोचिया करो, अपने दिल के नाल सलाह मशवरा करया करो। यार अज जोर की नमाज नहीं पढ़ी, किड्डा तो कमल है रब ने इन्नी सानू छुट्टी दी है, जे मौत का वेला करीब आ जाए तो की बन जाना है। जदों असी दुनिया तो टुर गए, बेनमाज टुर गए, बेरोजगार टुर गए, असी रब नू राजी ना कर सके, गुनाहां तो तौबा ना कर सके, साडे अखलाक चंगे ना होए, रिश्तेदारियां चंगियां ना होइयां, जे अगर असी एवें कबर च टुर गए साडा की बन जाना है। कदी अपने दिल को सोचिया करो, मशवरा लिया करो। सुमामा कहंदा किड्डा कमल है, ते इंज जदों अपने दिल में सोचदा फरमांदे ने तीसरे दिन हजरत बहिंदे आकोल ने, वाह बाबा शमशाम अल्लाह तेरी कबर ते करोड़ा रहमत नाज़िल फरमाए। और कहंदे ने मौलाना शमशाम ना, मैं कामों की जुम्मा पढ़ाना सा कासम मस्जिद महला मोहम्मदपुरे च, बुजुर्गों ने दसिया उत्थे कहन लगे कि बाबे शमशाम ना एक दफ़ा यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह दे नाल कट्ठे एक जगह ते बैठे ने जलसे दे, ते बाबे शमशाम ना इस तरह झली फड़ के ना पक्खा फड़ के ते यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह नूं हवा दे रहे ने, गर्मी का मौसम सी। कहन लगे कि भी तुसी, मैं तो तुहाडा पुत्रां दे बजावां, तुसी वड्डी उम्र दे हो ते तुसी झली मैनू मारदे पे, मैं हवा तुहानूं देनी सी। कहन लगा पुत्रा साडी उम्र की है, गुजर जाना, पता नहीं किदों जिंदगी का आखिरी टाइम आ जाना, हुण असल ते खतीब तुसी हो, तुसां दीन दी तबलीग करनी है। ते यज़दानी शहीद रहमतुल्लाह फरमाया करते सन, बुजुर्ग कहते हैं कि बाबे शमशाम ने सिर्फ इन्नी को मेरी खिदमत की, फिर थां थां ते मैं जाके उन्होंने शेर पढ़े, अल्लाह अल्लाह, उन्होंने भी दीन की खिदमत इसी अंदाज नाल कीती है, अच्छा बर्ताव किया है, अल्लाह अल्लाह। ते फरमाते ने तीसरे दिन हजरत बहिंदे आकोल ने, और किवें समामा तेरे कौड़े जै बोल ने, उतां ते वेख कीतियां क्यों अखियां अनबोल ने, आ शहर मदीने जिथे रहमत गफार दी, चौक हबीब वाली ऐसी ना जे ठार दी, चौक हबीब वाली ते कहंदा समामा तेरा आ जेड़ा शहर मदीना है, और कहंदा समामा जेड़ा ऐ तेरा मदीना है, जदों मैं नाम सुनना मेरा सड़ जांदा सीना है, ना मैं तेरे तो मैनू डाडा ही कीना है, ए दोवें ही ना मैनू डाडे संसार दी, चौक हबीब वाली फरमांदे ने सिद्ध ओदी ते तरस आया सरकारां नू, ओए छड्ड दिओ मैनू, छड्ड दिओ इनू हुक्म दे दिते यारां नू, जा के ते मिले अपने दोस्त यारां नू, मारन सरदारां नहीं आदत अबरार दी, चौक हबीब वाली उथे ही खलो के दिल विच सोचां दौड़ावदा, ओ
اوے انج تے نہیں کوئی دشمن رحم کماودا میں کردا رہا سختی پر او نرمی دکھاودا اے خلق گواہی دیندا احمد سچے یار دی چوک حبیب والی انج ٹریا تے میرے محبوب دے قریب آ جاندا جنی تیز دوڑیا اونے قدم پیچھے آ جاندا نبی پاک انج اپنے صحابہ وے زمین تے بیٹھے نے تے نبی پاک دے پروانے کہندے نے سونیا سماما پھر آ گیا ہے آقا فرماندے نے کتھے آ گیا ہے انج میرے محبوب نے اپنے چہرے مبارک نو تا کیتا ہے تے ویکھیا سماما سامنے کھلوتا ہے آکھیا سماما میں تینوں چھڈ دیتا سی ہن پھر واپس آ گیا ہے آندا سونیا محبوبا چھڈیا اودوں سی جدوں میں تہاڈا چہرہ نہیں سی ویکھیا ہن میں تہاڈا چہرہ ویکھ لیا ہے میں ساری عمر دا میں سماما تہاڈا غلام بن گیا وا سونیا تہاڈا میں چہرہ ویکھ لیا تے تہاڈا میں غلام بن گیا وا پھر لین کی آیا آندا ہن کلمہ پڑھا دیو مینوں کر لو مرید جی اللہ سچے دی منا میں سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں رہی ہے گنجائش انکار دی چوک حبیب والی آندا سونیو اپنا ہاتھ اگے کرو میرے محبوب اپنا ہاتھ اگے کر دینے تے انج سماما اتے ہاتھ رکھ دے تے آندا سونیا جیڑیاں خطاواں میرے کولو گئیاں نے مینوں معاف کر دیویں جوڑ میرے کولو غلطیاں ہو گئیاں نے مینوں معاف کر دیویں پر سونیا میں تیرے نال وعدہ کرنا تیرا میں غلام بن گیا وا نال ہی آندا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ فیصلہ بادیا میں تینوں پوچھنا چاہنا وا سچی سچی مینوں گل دا جواب دیویں میرا قائد یزدانی شہید رحمت اللہ علیہ علامہ احسان علیہ رحمت اللہ علیہ تینوں اج تو 40 سال 45 سال پیچھے تینوں کیڑا مشن دے کے گئے تو کیڑے مشن تے ہن پیا چلنا ہے ایک وقت سی کہ کسے دی جرت نہیں سی ہوندی کوئی ممبر تے غلط ایت پڑھ جائے کوئی ممبر تے کھلو کے غلط حدیث پڑھ جائے کوئی ممبر تے کھلو کے صحابہ دی گستاخی کر جائے کوئی ممبر تے کھلو کے جگت مار جائے رب کعبہ دی قسمیں نہیں کسے چ ہمتا نہیں سی اودوں خطیب بھی جناب اللہ تو اللہ سن تھلے سنن والی بھی اس تو زیادہ پڑھے لکھے لوگ سن اج تیرے کول علم ہے وے پتہ نہیں کیوں تو چپ کر گیا میرے یزدانی دے مشن نو چھڈ گیا ہے اللہ اللہ سماما نے کلمہ پڑھے ہے کس بنیاد دے پڑھے آئے اس واسطے انہیں تحقیق کیتی صحابہ نو ویکھیا نبی پاک نو ویکھیا انہاں دے اخلاق نو ویندا ہے تے کلمہ پڑھ کے میرے نبی دا غلام بن جاندا ہے کیوں نہ غلام بندہ فرمایا انکا لعلی خلق عظیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ کو دعا ہے اللہ جو میں بیان کیتا تسی سنے اللہ عمل کرن دی توفیق نصیب فرما دے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین